جدوں اسیں جا رہے ہاں، VIP culture وانگوں، یعنی سانوں آپدے چیف وانگوں محسوس ہو رہیا سی وی منتری وی جا رہے آ، منتری وی جا رہے آ۔ موہرے اگے پچھے۔ ایویں دا پیار اودھر وی کردے کہ نہیں تہانوں چڑھدے والے؟ اوہ تاں گھٹ ای کردے آ۔ ساڈی تھوڑی جیہی پولیس رکھی آ جی۔ اچھا بھائی، جتھے تسیں رہندے او، اوہ ضلعے چ، کیہڑا ضلع دسیا؟ لدھیانہ ضلع جی۔ لدھیانہ۔ اوتھے مسلمان وی رہندے نیں کہ نہیں؟ بہت آ جی۔ بہت آ جی، بہت۔ ساڈے پنڈ دے جی 200-250 ووٹ ساڈے پنڈ دی اے۔ بھا جی، ساڈا میڈیا اودھر والا، کجھ اودھر والا وی کہندے نیں کہ اودھر مسلماناں نال کوئی زیادتی نہیں ہوندی اے۔ نہ جی نہ، نہ جی نہیں۔ اوہ ساڈے کول ماڑا موٹا کوئی چلو ہووے، جیویں کوئی کشمیر کوئی علاقہ اودھر ہووے، کوئی نہیں، کوئی ایڈی گل نہیں ہیگی۔ پنجاب وچ نہیں جی۔ پیار محبت کیویں؟ ہاں جی، پورا ودھیا ایویں ای اے جی، بالکل۔ جیویں اسیں وی اوہ پروگراماں دے وچ آؤندے جاندے، اوہ وی ساڈے۔ اچھا، تہاڈے مذہبی تہوار ہوندے تہاڈے، ساڈے ہو گئے۔ اودھر مسلمان ظاہری بات اے جی اپنے مذہبی تہوار مناندے ہون گے، عیداں ہو گئیاں، ہاں جی، ہاں جی۔ شبراتاں، یعنی جنے وی آؤندے نیں خوشی دے، تے اوہ تہاڈے نال شیئر کردے نیں؟ بالکل کردے جی، بالکل۔ اسیں وی جاندے آں، اوہ ساڈے وی آؤندے سی اوہناں دے۔ فری اے؟ بالکل فری اے، بجلی، پانی، جیویں مرضی ساڈے۔ کھیتاں دے وچ بجلی۔ 2 مہینے بعد کنک سانوں ملنی ملنی۔ دال وی مل لگی۔ جنا پریوار اے، جیویں ساڈے من کے چلو وی اک پریوار نوں 15-20 کلو اک جی دے مگر ملدے آ۔ تے اسیں مسجد جاندے آں، کوئی چکر نہیں سانوں۔ سانوں کمنٹس وی آؤندے نیں، کجھ کالاں وی آؤندیاں نیں کہ تسیں سکھاں نال تے ہندوآں نال رہندے پنجاب چ، تسیں صحیح ورتاؤ نہیں کردے۔ ہن تسیں اپنے اودھر والیاں نوں دسو کہ تہاڈے نال ورتاؤ کیویں دا ہو رہیا؟ تسیں تاں سردار جے نا، تہاڈے نال اسیں کیویں ملنے؟ ہن تسیں سردار وی آئے جے بڑے، تے بڑیاں سنگتاں جیہڑیاں ہندو وی نیں وچ آئے ہوئے نیں۔ آئے آ جی ہندو۔ تے کیویں دا ورتاؤ اے؟ ورتاؤ تاں جی کوئی نفرت والا ہے؟ نہ، جمع ای نہیں جی۔ جنا پیار اودھر ملدا، اوہ توں ودھ مل رہیا سانوں پیار۔ نہ کوئی مسلمان ایہہ بھید بھاؤ کردا، نہ کوئی ہور۔ بہت ودھیا آنند آ رہیا۔ پہلی دفعہ آنا ہویا؟ ہاں جی، پہلی دفعہ آنا۔ کداں دا لگیا فیر پاکستان؟ بہت ودھیا جی، بہت ودھیا، بہت محبت کردے آ لوک۔ پیار ستکار صحیح ہو رہیا؟ بہت، بہت ودھیا پیار ستکار جی۔ اچھا، جدوں تسیں آئے، ہاں جی۔ کی سی تہاڈے وچار جدوں تسیں پاکستان آنا سی؟ اوہدے وچ من چ خوف ہے سی کوئی؟ خوف سیگا جی۔ ہیگا سی؟ ہیگا سی۔ یاراں دوستاں پایا کہ میڈیا پایا سی؟ میڈیا ای پایا سی۔ کجھ ہے نیں کالیاں بھیڈاں جیہڑیاں نا، بالکل، بالکل جی۔ جیہڑے اوہ کہندے نیں کہ تہاڈے لہندے پنجاب جیہڑا چلا گیا، تہانوں ہاں جی، ہاں جی۔ نا، اوہ اگروادی نیں، اوہ دہشت گرد نیں۔ بالکل، ہاں۔ اچھا، تسیں ہن تہانوں کوئی کہندے لوک تہانوں اوتھے اندر ای رکھن گے وی یعنی تسیں باہر کھلے عام گھم نہیں سکدے، تہاڈے نال فورس جایا کرو گی، لاہور تسیں وڑ نہیں سکدے۔ ایتھے آ کے پتا لگیا بالکل جیویں ساڈا چڑھدا پنجاب، لہندا پنجاب سیم ای آ۔ ایہہ ویکھ لو ہن عوام وی ویہندی پئی ایس ٹائم سانوں سکرین تے۔ کوئی سکیورٹی، تسیں انج ای لگے پھردے او۔ بالکل۔ آہ سارے اوہناں دے بقول جیہڑے آ سارے جیہڑے مسلمان نیں دہشت گرد ولوں تہاڈے وچ پھرن، ہاں، تہانوں کوئی نقصان تے نہیں پہنچا رہیا؟ نہیں جی، بالکل نہیں، سارے محبت کر رہے آ پوری ودھیا۔ اک سانوں وڈا یعنی ایہہ خوشی ہوندی اے وی اپنی بولی اک آ۔ اسیں تہاڈے نال اوہی پنجابی دے وچ گل کر رہے آں، ہاں جی، ہاں جی۔ تسیں وی ساڈے نال اوویں ای۔ سانوں کوئی مشکل نہیں، یعنی بہت ودھیا ٹریٹ کر رہے آ۔ من نوں بہت زیادہ خوشی، سکون آ گیا بالکل۔ کوئی شکوہ شکایت نہیں اے ساڈی سرکار توں یا تہانوں پربند نہ سی؟ سانوں نہیں، پربند دی کوئی نہیں۔ سانوں ایہہ آ وی چلو جے اپنیاں دونے سرکاراں مل کے ایہہ پربند کرن وی آ پاسپورٹ توں بناں آ جا سکیے، سانوں ہور وی خوشی آ۔ ہن کئی ساڈے چلو پنڈاں والے علاقے دے وچ پاسپورٹ گھٹ لوکاں کولے ہوندے آ، ساریاں کولے پاسپورٹ نہیں ہوندے۔ تے وی آپاں نارملی آؤنا جانا ہو جاوے نا، جیویں کرتارپور صاحب آ، بہت ودھیا گل، اوہدی خوشی۔ اپنے فیملی دے ہور پریوار کتھے نیں؟ پچھے نیں؟ ہاں جی، آہ میرا بھرا وی اے نال ای۔ اچھا، اچھا۔ باقی جیہڑی بھین ہوئی آ مگر۔ اچھا، مگر آ گیا۔ ہن تھوڑا مارکیٹ دی شاپنگ کرنی سی، دیکھ رہے سی اسیں۔ اچھا، کی خرید و فروخت کرن لگے ہن؟ دیکھدے آں جی، کرتے پجامے دیکھیا نوں پنجابی۔ اچھا سردار جی، تہانوں کوئی ہوندی نا من ہوندی کہ فلانی چیز مینوں پاکستان چ، یا میری اچھا ہوندی کہ میں انڈیا وچ فلانی چیز لواں، پجامہ۔ بوسکی دا سانوں کرتا پجامہ تے اک پنجابی جتی۔ پنجابی جتی مراد؟ ہاں جی، ہاں۔ کیہڑی؟ اوہ دیکھاں گے جی، ہلے کوئی جو وی ایہدے چ مشہور جی پچھ لاں گے، ہلے تاں مینوں کوئی نالج نہیں ایہدے بارے چ نہیں۔ تھوڑا جیہا بہت سی اوہ ضرور لے کے جاواں گے۔ بوسکی بہت ای پسند؟ ہاں جی، بوسکی۔ اچھا، اچھا۔ ہور تسیں اپنی عوام نوں جیہڑی اودھر ای ڈری اے، جیہڑی نہیں آندی پئی، کسے اوہناں دے من چ خوف بیٹھا ہویا اے، یعنی اوہ کہندے نیں کہ اسیں چلے گئے جی، میں میڈیا نے بٹھا دتا کہ اودھر انج ہو جانا، تہاڈے نال انج ہو جانا، اوہناں نوں کہنا چاہو اپنی چڑھدی کلا؟ اسیں دیکھو جی کہنا چاہندے آں وی بالکل کوئی وی کسے جیہی خوف والی گل نہیں ہیگی۔ جیویں آپاں آپدے پنجاب ساڈے جیویں لدھیانہ امرتسر صاحب ترے پھردے اوویں ایتھے آ۔ یعنی اس توں ودھ لوک پیار کر رہے آ۔ تے کوئی ایہو جیہی خوف والی گل نہیں ہیگی، نہ کوئی چنتا، نہ کوئی پیسے دا، جے مرضی وٹا لو آپاں کرنسی چینج کرن تے وی۔ تے ہور سارے پربند وی بہت اچھے آ، گرو گھر وچ وی، آسے پاسے وی۔ تے یعنی بہت ودھیا من نوں سکون مل رہیا۔ پہلی دفعہ آنا سی نا؟ ہاں جی، پہلے ہاں۔ ہن مہاراج کرپا کرے، کوشش کراں گے اسیں ہر دفعہ ای آئیے، واہگرو مہر کرے۔ اچھا، پہلی دفعہ آنا تے اپنا لاہور چ پہلی دفعہ؟ ہاں جی، سارے ایتھے۔ اج ای ہویا جنم فیر؟ ہاں جی، بالکل۔ جیہدے کہ لاہور دی دیکھنا جو جمیا نہیں گا، اسیں اوہ گل پہلاں کر رہے سیگے۔ بالکل وی۔ ایہہ پوری دنیا تے مشہور اے کہاوت۔ ہاں جی۔ کہاوت ای کہندے تسیں ایہنوں؟ ہاں جی، ہاں جی۔ جیہنے لاہور نہیں ویکھیا، جمے نہیں۔ ہاں جی، اج ساڈا جنم ہو گیا ایتھے۔ جنم ہو گیا تہاڈا پہلی۔ ہاں جی۔ اچھا۔ ہاں جی۔ تے لاہوریے فیر کیویں دا پیش آیا تہاڈے نال؟ تسیں رات دے جو آئے ہن وی تسیں رہندے؟ ہاں جی، نہیں، بہت ودھیا جی۔ پیار محبت فل؟ پورا، پورا فل پیار محبت۔ اچھا بھائی، ڈفرنٹ کی لگیا تہانوں؟ کوئی لگی چیز چڑھدے پنجاب، لہندے پنجاب چوں، کوئی گھراں چوں، کوئی رہن سہن؟ تسیں پرانیاں وراثتاں سانبھیاں بہت آ۔ جیویں ساڈے پرانی وراثت نئیں، اوہ تاں جیویں بس۔ تہاڈے تے جیہڑے جاندے نیں باہر، پہلاں آن کے کوٹھیاں پاؤنیاں شروع کر دیندے۔ بالکل جی، بالکل۔ جیویں گرو گھراں دے وی ساڈے وراثت دا وی پرانی وراثت نئیں رکھدے، ماربل چڑھا تا جی، بس اینج چک دیندے آ پھٹے، ڈبل ٹرپل سٹوری کر دیندے آ۔ پر ایتھے پرانیاں وراثتاں سانبھیاں، اوہ بہت سوہنیاں لگدیاں۔ ہاں جی۔ آؤن والیاں پیڑھیاں نوں وی دکھاواں گے وی ہاں وی ایہہ نا بہت ودھیا لگ رہیا سانوں۔ اچھا بھائی، تہاڈا پچھوکڑ کتھوں دا بھلا؟ پچھوکڑ؟ 47 توں پہلاں دا۔ 47 توں پہلاں ساڈے یعنی پڑدادے کہندے تے کوئی راجہ جنگ شہر آ، راجہ جنگ کوئی تہاڈے چ ہیگا، میں تہاڈے مونہوں سندا جانا۔ ہاں جی، راجہ جنگ، راجہ جنگ کہندے۔ ایتھے ای پتا لگے گا، تسیں وڈیاں کول کنا کو بہندے رہے۔ ہاں جی، راجہ جنگ کہندے ہوندے سی ساڈے۔ راجہ جنگ ہیگا، ہاں جی۔ اوتھوں گئے تہاڈے وڈے۔ ہاں جی۔ کاسٹ کیہڑی اپنی؟ SC آ جی۔ ہاں جی؟ SC، جو پنڈاں جٹ بھرا کہندے آپاں۔ جٹ ہو تسیں؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ اپنے اوتھوں گئے نیں، پنڈ دا نئیں ناں چیتا کوئی؟ نئیں، پنڈ نئیں، اوہ تاں ایہہ ماڑی موٹی گل دادے پڑدادے توں سندے ہوندے سیگے، پنڈ دا تاں نام نئیں یاد، اوہ کہندے ہوندے سی راجہ جنگ کوئی ڈسٹرکٹ، اوتھوں دے آ۔ اکثر ای میں ویکھنا واں، جیہڑے تہاڈے چڑھدے پنجاب آؤندے نیں نا، اوہناں نوں اپنے پچھوکڑ نئیں یاد ہیگا۔ کی مسئلہ، کیوں نئیں تسیں اپنی گلاں کردے، اپنے بچیاں نوں دسدے ہو وی انج؟ دیکھو جی، آئیے جائیے تاں فیر ای آ، کوئی وی رشتے دی محبت پیار آؤن جان نال ودھدا۔ تے اسیں ویڈیو دے راہیں تہانوں وکھاندے تے رہنے آں، لولی بھا جی نیں، دوسرا ناصر بھا جی نیں، ٹھیک ہے جی۔ پنجابی لہر والے۔ اسیں ہو گئے، ہور وی کئی نیں چینل جیہڑے۔ ہاں جی، ہاں جی، ناصر۔ پرکھاں دیاں وڈیاں دیاں انٹرویو کردے رہنے آں، پارٹی سٹوریاں۔ اوہ سنیا کرو، اوہناں نوں سناؤ، اوہناں نوں دسو وی کیویں رہندے سی اسیں اکٹھے، کیویں گئے، کی کجھ ہویا سی، کیا دوبارہ اسیں ایویں دی غلطیاں نہ کریے۔ ہاں جی، ہن اتساہ ہو رہیا من نوں، یعنی ہن ہور وی تھوڑا ہیگا نا لگاؤ ودھوگا۔ تہاڈے نال وی ساڈا میل ملاپ وی ودھیا جی۔ اگے اسیں واہگہ بارڈر تے چلو اکثر پریڈ تاں دیکھی جاندے سی، اودوں ہوندا سیگا وی اسیں وی آہ بارڈر ٹپ کے اگانہہ جائیے۔ اچھا، بہتے ایہناں اگے لگے جی، جتھے تسیں اگر کوئی شے لینی اے تے وڑ جاؤ، اسیں نال نال کوریج کرنی تھوڑی تہاڈی۔ جتھے جانا تاں پھولا پھلائی لاؤ۔ بھین جی کتھے نیں جیہڑے نال ایتھے؟ اوہناں نوں لا لو، اوہناں نال۔ تے اپنا فیر خوب درشن کیتے گردوارہ صاحب دے۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اوتھے جدوں تسیں گردوارہ صاحب جنم استھان دی میں گل کردا پیاں، ننکانہ صاحب دی۔ ہاں جی۔ اوتھے ویلکم بڑا زبردست ہویا۔ بہت، بہت۔ میں ساری کوریج کیتی، میں تہاڈے مونہوں سننا چاہندا۔ ہاں جی، ہاں جی، بہت بہت ودھیا یعنی۔ پھلاں دی ورکھا ہوئی۔ پھلاں دی ورکھا ہوئی، ہار وی پائے۔ یعنی کوئی ایہہ نئیں ہیگا وی اک دو دن۔ خوشبو وڑ گئی ایتھے کہ نئیں دل چ؟ پورا پورا جی۔ ہن نکلے گی تے نئیں؟ ہے نا جی، میں کہندا پورا نال۔ ساڈے فوناں وچ وی ایڈ آ سارا کجھ نا، ایہہ ویڈیو بنائی، شوٹ کیتی آ۔ اوریجنل سارا۔ ہاں جی۔ ہار پائے، اپر ورکھا کیتی، بہت سوہنا۔ روہڑی صاحب وی گئے سی؟ ہاں جی۔ ہاں جی، ایمن آباد۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اوتھے سچے سودے وی ہو کے آئے فیر؟ اوتھے، ہاں، سچے سودے۔ سارے درشن کر۔ سارے درشن کر۔ ہن لاہور گھم رہے آ۔ ہاں جی، ہن لاہور۔ کل دا دن میرے خیال تہاڈا۔ ہاں، کل دا دن آ گیا۔ اچھا، تے ہن تسیں آئے، تہانوں پیار محبت کیویں دا ملیا؟ من نوں اچھا لگا سارا کجھ؟ بہت بہت ودھیا جی، بہت اچھا۔ بار بار آؤ گے فیر؟ بالکل جی، بار بار۔ تے جیہڑے نئیں آ رہے، اوہناں نوں کی کہو گے؟ اوہناں نوں سنیہا دیاں، ضرور آؤ۔ کیوں آن، کی وجہ توں؟ وجہ دسو نا، کیوں کہو گے اوہناں نوں؟ ساڈے پیار محبت ہے کہ ساڈے گرو گھر دے استھان آ، جو جنم استھان آ ایتھے آ، اوہناں نال لگا ساڈا۔ اوہ جیویں ساڈی ارداس دے وچ میں تے جنہاں گردھاماں توں وچھوڑیا گیا، یعنی اوہنوں موقع ملیا ہن اوہدے درشن دیدار کرن دا۔ تے اوتھے اک جیویں تہاڈی کہاوت آ وی جو لاہور نئیں دیکھیا اوہ جمیا نئیں، جمو اک واری آ کے۔ ایہی جمے، تسیں وی جمے۔ دو ورائٹیاں ہوندیاں جی ایہدے چ، اک 6 پاؤنڈ تے اک 8 پاؤنڈ۔ چائنا بوسکی ہوندی اے، چائنا توں آندی اے، پاکستان چ نئیں نا بندی، کسے ملک چ نئیں بندی، صرف چائنا چ بندی۔ ٹھیک اے۔ ایہدے چ دو برانڈ نیں، ورائٹیاں تن نیں۔ تے ایہدا 6 تے 8 والا دا کی ڈفرنٹ کی؟ ایہدے چ ہوندا 6 جیہڑا بریک ہوندی اے، 8 تھوڑی موٹی ہوندی اے۔ اوہ سردیاں چ پائی جاندی اے، 6 گرمیاں چ پائی جاندی اے۔ ایہہ گرمی سردی دوناں والا نئیں ہوندا کوئی؟ دوواں موسماں دی ہوندی اے، لیکن سردیاں دے وچ تھوڑی کو موٹی آ جاندی اے، اوہ اسیں سردیاں چ پا۔ سٹف دی گل کردے، تھوڑا کئیاں دا بر موٹا ہوندا، کئیاں دا بریک۔ ایہہ بر نئیں موٹا ہوندا، صرف دھاگیاں دا فرق پیندا۔ بریک دھاگا ہوندا، اک چ تھوڑا موٹا دھاگا ہوندا۔ اچھا، اچھا، موٹائی بریک چ۔ موٹائی بریک چ۔ ہاں، ہاں۔ جیہڑی 6 پاؤنڈ، اوہدے چ لچک فال زیادہ۔ جیہڑی 8 پاؤنڈ، اوہدے چ لچک تھوڑی کو گھٹ۔ آہ کیہڑی 6 آ، 8 آ ایہہ؟ ایہہ 6 اے۔ ٹھیک اے۔ ایہدے لچک ودھ۔ ایہدے چ لچک بہتی، شائننگ بہتی۔ ایہدا ریٹ کی وغیرہ؟ ایہدا 3500 تہاڈے لئی۔ پاکستانی۔ پاکستانی، 3500 پاکستانی۔ کنے دا، 5 میٹر کنا بننے؟ ایہہ 7 گز، میٹراں چ نئیں ہیگی۔ ایتھے گز ملدا؟ ایتھے باقی میٹراں چ ملے گا۔ اچھا، ایہہ صرف بوسکی ایہہ اک آئٹم اے جیہڑی تہانوں گزاں چ ملنی، باقی ون ٹو آل میٹراں چ ملنی۔ ایہہ گزاں چ ملنی۔ ایہہ گزاں چ ملنی۔ جیویں 5 میٹر لینی اے، جیویں عام نارمل۔ تسیں 7 گز لوو نا تاں ہیلدی سوٹ ہوئے گا تے بنے گا۔ 7 گز کنے چ بنو؟ 3500 چ۔ 7 گز چ میرا بن جاندا جی سردار جی، ہاں جی، میرا قد تقریباً اک ای اے۔ کیونکہ اسیں میٹر کھچے آں۔ ہاں، ہاں۔ ساڈے میٹر چلدے آ۔ سر، ساڈے وی پنجاب چ میٹر ای۔ میٹر وی ہے نیں۔ لیکن ساڈے کول تسیں ایہہ سارا سودا جو لگا اے نا میٹراں چ ای۔ اچھا۔ ایہنوں تسیں لینا تے اسیں تہانوں گزاں چ دینا بس۔ ایہدی گارنٹی وغیرہ کوئی خراب ہون؟ ہر قسم دی ساڈی گارنٹی اے۔ سارے قسم۔ اسیں ہن آؤندے آ۔ ویر جی، ایہناں کیہڑا ایتھے دوبارہ آنا وے، کہن دا مقصد ہے کہ ساڈا جیہڑا مہمان نیں، فیر وی تہاڈے مہمان ساڈے۔ ساڈے مہمان نئیں، ساڈے وی الحمدللہ مہمان۔ ایس ٹائم لاہور۔ انشاءاللہ تعالیٰ اسیں ایہناں دی عزت کردے آں، اللہ دے حکم نال۔ چیز اچھی جاوے، ہاں جی۔ A1 چیز ہوئے گی۔ بالکل۔ ہاں، تہاڈی بوسکی دا سنیہا جانا ساڈے چڑھدے پنجاب چ۔ ایہہ بڑا ای اودھر سردار جی مشہور اے۔ اکثر سانوں کئی کہندے رہندے، تہاڈے بوسکی بڑی مشہور۔ کمنٹس وی کردے رہندے لوک۔ جدوں کوئی اودھروں آؤندا، اوہنوں پہلے کہندے جی، لاہور چلے آں، کرتا میں بوسکی دا لئیں، ہور کچھ نہ لئیں۔ واہ، ایہہ کہہ کے توردے آ پکا ای، اک جتی، اک کرتا۔ کہندے جی، ایہہ کلر آہی آ۔ ایہہ تھوڑا کریم، ایہہ کریم نہیں تے لگدا؟ ہاں جی، ہاں جی، ایہدے چ اکو ای رنگ آندا اے۔ ایہہ اسیں نہیں پایا، ساڈی دادیاں نے، پردادیاں نے رنگ پایا، دادیاں نے ایہو ای رنگ پایا۔ ایہدے چ آندا ای ایہو ای رنگ۔ ریٹ اور مان تان وی کرو۔ نہیں، نہیں، ریٹ نہیں کرنا۔ ریٹ کرنا تے بڈھیاں ہون تے 5,500، 6,000 ساڈیاں بڈھیاں ہون۔ ساڈے لئی 35۔ ایہناں نوں نا دکاناں والے بھا جی، پتا لگدا کہ بڈھیاں بہت زیادہ سر کھاندیاں نیں، بہت زیادہ۔ ایہہ وی اک جاندے نیں اوہناں بھائی جان، گھٹاؤندیاں۔ تہاڈے تہہ کلام چ کر، ساڈیاں بڈھیاں نے ادھے پیسے گھٹانے ہوندے۔ ہاں جی، ہاں جی۔ ہوندیاں ساڈیاں وی، اوہناں نوں وی ہوندا وا۔ ایہہ ساریاں ایہہ سارے پاسے۔ تہاڈے شاید ملک چ وی، شہر چ وی ایہو کجھ۔ آہی ہوندا، آہی ہوندا۔ ایہی آ جی۔ ساڈے وی دکان والا پہلاں ودھ دس کے، فیر اوہ لے آؤنی، فیر اوتھے ای۔ ہن تسیں سانوں اک دکھایا سی تے پسند کر لیا جی، ساڈیاں بڈھیاں اوہناں نے 20-25 سوٹ کھڑا کے، ایہہ نہیں پتا بعد چ کہ نہیں، اوہ نہیں ہیگا جیہڑا میں بھالدی آں۔ آہو، انج ای، انج ای۔ اوہ پتا نہیں بھالدیاں کی ہوندیاں۔ انج ای، انج ای۔ سیم سیم دوواں پنجاباں چ انج ای۔ ہاں، پنجاب وی تاں ای تاں پنجاب اے۔ ساڈیاں وی اوتھے تر جاندیاں۔ تسیں ساڈے مہمان جی، ساڈی عزت دی جگہ جی۔ گل سمجھے جے؟ ایہہ ہوندی پیور خالص، ایہدے چ ہوندا تھوڑا کو مکس۔ ٹھیک آ۔ ایہہ ہن تسیں دیکھنا تسیں کی لائک کرنا۔ ایہہ تاں پیور لے۔ تے ایہدا ریٹ تاں فیر؟ ایہہ صرف اوہدے نالوں 500 زیادہ۔ پیور؟ پیور خالص۔ ایہنوں تسیں جلانا اے، ایہنے جیہا کاغذ راکھ ہونا، انج ختم ہو جانا، مٹی ہو جانا، راکھ ہو جانا۔ ایہنوں تسیں جلانا اے، ایہنوں جیہا پلاسٹک نوں اکٹھی ہو جانی۔ اکٹھی ہو جانی۔ ایہہ بس دو ای گلاں جے۔ ایہہ پہچان دسی تہانوں پیا۔ ایہہ جیہڑی میں تہاڈے نال جینیوئن اپنا 40 سال دا تجربہ تہاڈے کول 1 منٹ چ سٹ دتا۔ ہن تسیں مینوں دسنا کہ ایہدے چ کرنا کہ ایہدے چ کرنا۔ پیور ای لواں گے۔ ایہہ پیور ای لواں گے اسیں۔ نالے ہن مورھے خالص، اسیں آپ کہندے خالص، خالص شدھ پیور بس۔ تہاڈا ناں کی بھا جی؟ ہرپریت سنگھ جی۔ ہرپریت سنگھ؟ ہاں جی۔ تسیں بھائی یار، بھائی ہو چھوٹے؟ نہیں، میں پنڈ ای ہاں۔ اچھا، یار، فرینڈ ای ہاں۔ ہاں۔ اچھا، اچھا۔ تسیں اکلے ای آئے ہو؟ نہیں، تن نہیں، نہیں، ایہہ تے ہے تہاڈے پریوار چوں کوئی ہے کوئی؟ پریوار نہیں، میں اکلا ای آیا جی۔ پریوار چ میں اکلا ای آیا جی۔ اچھا، اچھا۔ ہاں۔ پہلی دفعہ تسیں؟ پہلی دفعہ۔ فیر ہن کی وچار نیں دل دے؟ کڈھو ہاں ذرا ساڈے نال۔ یار، بس صحیح اے جی۔ اوتھے جدوں آنا سی، اودوں کی سی؟ اگلے سال نوں وی پرماتما کرپا کرے، میں فیر ایتھے آواں۔ نہیں، نہیں، اوہ تسیں تھوڑا کجھ سانوں دسو کہ جے تسیں انڈیا وچ سو، اودوں ذہن چ کی سوچ، تہاڈے من چ کی چلدا سی؟ گل سنو۔ ہاں، اودوں من چ کی چلدا سی، کی سوچیا سی، کی پاکستان بارے سوچیا سی؟ ایتھے آن کے اوہدے الٹ ہویا یا اوہ کجھ ملیا؟ نہیں، جیہڑی چیز اسیں سندے سی، اوہ چیز نہیں ہے نہیں سی۔ ہاں جی، وی آئیں اوہ آئیں اتوادی، اوہ ایداں کردے آ، اوہ چیز میں ہے ای نہیں۔ ہن جیویں مودی دے پترکار آ نا، اوہی گلاں کردے نیں، یعنی جیویں آپاں عام میڈیا وا، اوہ نہیں ایہہ گلاں کردا۔ ہاں جی، آہ چیز آ، سانوں بہت خوشی ہوئی ایتھے آ کے۔ ایتھے تے کھلے پھرن دے، دکاناں، میں کہیا جی، مرضی موجاں نا۔ آنند آ گیا۔ نہیں، کاٹن چلدا ساڈے۔ اچھا، اچھا۔ کاٹن دے وچ کافی آ جاندا، جیویں ساڈے کول کاٹن دے آ جی۔ ہاں، ہاں۔ کرتے پجامے نا، زیادہ تر کاٹن ای چلدے۔ زیادہ چلدا۔ پہلی وار لئی بوسکی میں نا۔ اگے سندے سی۔ اگے سندے ضرور سی۔ ہاں۔ وڈا بول نہیں بولدے، کیونکہ واقعی کسے نسلی دکان تے بیٹھے۔ پتا تے ہن تاں میڈیا چ وی آ جانا، ہن پتا نہیں۔ اک تاں ہن اوہی گل۔ لو جی، تن ہو گئے۔ ٹھیک ہے جی۔ واہ جی۔ واہ جی۔ ہور دسو کوئی ساڈے لائق خدمت؟ واہ جی۔ کولڈ ڈرنک وغیرہ؟ دھنواد۔ سردار جی، ایہہ مہمان، اسیں تاں تہاڈے ویر آں نا، ایتھوں دے آں۔ ایہہ وی ویر ای نیں۔ آہو، بھرا نیں ساڈے۔ ایہناں نوں تسیں پچھ سکدے ہو، سانوں کوئی نہیں۔ نہیں، تسیں پچھو، میں تاں پچھیا کولڈ ڈرنک پینی، ہنے آئے نیں 1 منٹ توں پہلے۔ نہیں، دھنواد جی، بس۔ گرو گھر چاہ پانی پی کے ہنے آئے آں۔ اسیں تاں کہ چل دکان تے لے کے آؤنے آں، بوسکی ای لین آئے آں۔ ایہہ خالص اے، سمجھ لو کہ 24 کیرٹ سونا نہیں خالص، بنا رلے توں اوہ چیز۔ ایہدے چ رلا سی، تہانوں دوویں چیزاں کلیئر کیتی۔ صحیح ہے جی۔ تسیں جس ٹریک تے پینا سی، تہانوں دس دتا کہ ایدھر آنا، ایدھر آ جاؤ، ایدھر آنا، ایدھر آ جاؤ۔ ٹھیک ہے۔ کنے بن گئے جی ہن؟ 12,000۔ چلدے رہن، چلدے رہن۔ 12,000 پاکستانی۔ پاکستانی۔ 4000 انڈین۔ ایہہ مینوں نہیں جی پتا ہے۔ انڈین چلدے پیسے؟ چار سوٹ لینے؟ چار؟ تن، تن، تن۔ اچھا، اچھا۔ کدوں واپسی ہے جی سردار جی؟ پرسوں۔ پرسوں ہفتے نوں؟ ہاں جی۔ پرسوں صبح آنا جی۔ کنا آئے گا؟ پہلے آخری سٹے آ جیہڑا ہونا ایتھے گردوارہ اپنا نہیں، ڈیرہ صاحب۔ ہن ایتھوں ایہناں نے؟ ہاں جی، ایتھے واپسی آ، واپسی نہ، واگھے تھانے۔ اچھا، واگھے تھانے۔ اوہ تے واگھے تھانے۔ سارے ننکانہ صاحب، اوہ سارے جائے۔ سارا پھیرا جی۔ ہاں، 10 دن ہو جانے سارے۔ آہ ستواں اٹھواں دن۔ آہ لو جی، اک دے۔ ہور اسیں، آہ لو جی، دو جی۔ ٹھیک آ جی۔ سردار جی، تہاڈے 1000 ایڈے نیں کہ لمبائی چ؟ نہیں، 1000، 1500 ہے نہیں۔ 1500 بند۔ چینج کرو سردار۔ اچھا، تہاڈا کیہڑا کیہڑا چلدا؟ ساڈے جی 500 دا۔ اچھا، 500 بجا۔ گاندھی دا شہر۔ ایہہ 500 ہے۔ اچھا، ساڈے گاندھی دا شہر ننگا ہو رہیا تھاں۔ گاندھی ہیگا ہی گنجا سی۔ ساڈے یعنی ایہہ لاسٹ 500 دا نوٹ بچا۔ فری ہے؟ بالکل فری ہے۔ بجلی، پانی، جیویں مرضی ساڈے کھیتاں دے وچ بجلی۔ 2 مہینے بعد کنک سانوں ملنی ملنی۔ دال وی مل گئی۔ جنا پریوار آ، جیویں ساڈے من کے چلو وی اک پریوار نوں 15-20 کلو اک جی دے مگر ملدے آ۔ جیویں 20 کلو مینوں اک جی مگر آ، 5 کوئنٹل کنک تینوں 2 مہینے بعد مل جانی آ۔ اوہ فری مل بالکل فری آف کاسٹ آ۔ بجلی کوئی بل نہیں آؤنا۔ بجلی دا کوئی بل نہیں آؤنا، موٹر دا، کھیت والی دا اپنا کوئی بل نہیں، گھر دا کوئی بل نہیں ہیگا۔ اے سی چھڈ کے آرام نال سمو گرمی چ کوئی۔ ایہہ بھا جی، ایہہ سارے دیش تہاڈے جی یا ساڈے پنجاب چ۔ پنجاب چ، پنجاب دی گل۔ ہاں جی۔ اس کپڑے دے وچ نا سوٹ چاہیدا۔ کیہڑا رنگ؟ بساں دا سفر فری۔ لیڈی دا بساں دا سفر فری آ پنجاب دے وچ، جتھے مرضی جان، پورے پنجاب دے وچ بس، آدھار کارڈ تے بس بہہ جاؤ۔ جیہڑی مرضی بس جاؤ پنجاب چ بس۔ اوں تھوڑا جیہا لفڑا ہوندا وی نا، کئی واری کوئی اپنا۔ تے سانوں کی ایہہ دیندے؟ سانوں ہر جگہ تے ٹیکس۔ اسیں پہلاں ٹیمپو اوہناں دا کنا، اوہناں the government اوہناں دا ساتھ۔ گورنمنٹ کردی ہے ساڈی ایہہ۔ اوہناں the government کنا ساتھ؟ بہت ساتھ۔ اوہ وی پنجاب گورنمنٹ کر رہی آ۔ پنجاب گورنمنٹ، چلو آپدی سینٹر ہی نہیں، پنجاب گورنمنٹ۔ عوام دی سوچ رہی ہے، ایڈی گل نہیں۔ ہاں۔ تے باقی ساڈا 5 لکھ تک میڈیکل فری آ۔ ہاں۔ کیا بات۔ سہولتاں تاں فیر بہت زیادہ۔ ہاں جی، ساڈے آئی کارڈ جیہے بنے ہوئے آ پورے انڈیا دے وچ ہی آ، آل انڈیا چ ہی۔ کوئی علاج، کوئی ایمرجنسی، کوئی ایکسیڈنٹ ہو جاوے، کوئی کچھ وی ہارٹ دا، کوئی وی پرابلم آ جے، کوئی مرے نہ کرے، تاں بس اوہ کارڈ لے کے آپدا ہاسپٹل جا کے بہہ جاؤ۔ 5 لکھ توں اپر ہویا تاں اوہ ماڑا موٹا دین گے، پہلاں تاں ہوندا ہی نہیں 5 لکھ توں اپر۔ ایتھے وی تاں اوہ کارڈ بنیا نا۔ ہاں، اوہ عمران خان نے بنایا سی۔ ہاں، 5 لکھ تک اوہ بالکل فری ہے۔ ختم کر دتا گیا۔ عمران خان نے بنایا سی، ختم ہو گیا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ فیر کیہڑا کرنا؟ سال اسیں ورتاں گے، تسیں نیلا پاؤ، اوہدے وچ نہیں ہیگا۔